بسم اللہ الرحمن الرحیم۔ اک پپو مراثی سی۔ سیانے گل سناؤندے نیں، پپو مراثی پنڈ دے چوک چ گیا نا، اوہنے چوک چ لمبڑدار دی چودھر ویکھی، جیہنوں جی کرے دبکے مارے، جیویں جی کرے فیصلہ سنا دے۔ تے پپو واپس آیا ماں کول۔ آ کے ماں نوں آہندا، "اماں، نواز چیمہ لمبڑدار اے اپنے پنڈ دا۔ جے نواز چیمہ مر جے تے لمبڑدار کون ہوئے گا؟" اوہدی ماں آہندی، "پتر، نواز چیمے دا وڈا منڈا لمبڑدار ہوئے گا۔" اوہنے آکھیا، "اماں، اگر اوہ وی مر جے؟" اوہنے کہیا، "فیر چلو اوہدا کوئی بھرا ہو جائے گا۔" اوہنے کہیا، "اماں، جے اوہ وی مر جے؟" اوہنے کہیا، "اگوں اوہناں دا نیانا کوئی لمبڑدار بن جائے گا۔" اوہنے آکھیا، "اماں، اوہ وی مر جے؟" جدوں اوہنے ست اٹھ بندے مارے نا، اوہدی ماں نوں سمجھ آ گئی۔ اوہنے آکھیا، "پتر، سارا پنڈ وی مر جے نا، ایہہ مراثی دے پتر نوں لمبڑ نہیں بنان لگے۔" اوہی گل اے، ورلڈ کپ شروع ہو گیا۔ پرانے ورلڈ کپ دی طرح، ورلڈ کپاں دی طرح، بلکہ جنے ورلڈ کپ ہوئے نیں، اوہناں دے وچ پاکستان ایہی کم کیتا کہ فلانا فلانے کولوں ہار جے، اسیں سیمی فائنل چ۔ ساؤتھ افریقہ نیوزی لینڈ نوں ہرا دے، افغانستان بنگلہ دیش نوں ہرا دے، فلانی فلانے نوں ہرا دے، فلانی فلانے نوں ہرا دے، اسیں فیر ورلڈ کپ دے سیمی فائنل چ۔ ایتکاں فیر اوہی کم شروع ہو گیا۔ 2023 the world cup آیا، فلانا فلانے نوں ہرا دے، فلانی فلانے نوں ہرا دے، پوائنٹ ٹیبل آہ بن جان، افریقہ نیوزی لینڈ نوں، نیوزی لینڈ افریقہ نوں، ایہہ کر دو، فیر پاکستان سیمی فائنل چ۔ او بھائی، ایویں رو رو کے اپڑنا تے نہ اپڑو۔ ذلیل جنا کو ہر ورلڈ کپ تسیں کروانا ہوندا، اوہ اسیں ہو گئے آں پاکستانی عوام۔ ہن تے پاکستانی ادھی عوام کرکٹ ویکھنی چھڈ گئی تہاڈا کر کے۔ آہو، ایہنیاں لوکاں نوں بددعا نا، لوک فلانی فلانے کولوں ہار جے۔ اوہ گل اوہی مراثی دے پتر والی، ایہہ ورلڈ کپ نہیں جتدے، بھاویں ساریاں ہار جان، ایہہ ورلڈ کپ نہیں جتدے۔